مصطفیٰ دے صحابہ نو بکدا ہے، جڑا مصطفیٰ دے صحابہ نو بکدا ہے، میری توبہ کو مسلمان آکھاں۔ نبی دا دلبر، نبی دا پیارا ہے شان والا صدیق اکبر، ایمان سہرے دے سب تو پہلے لے آنے والا صدیق اکبر، کئی ضرورت جدین حق نو، کئی ضرورت جدین حق نو، تے میرے اندر نہ سوئی چھوڑی، او بعد سارے دے سارے گھر دا لے آنے والا صدیق اکبر۔ اور حدیث دی ہر کتاب وچے، حدیث دی ہر کتاب وچے، کہ کوئی نہ مننے تے اس دی قسمت، اور چاہ کے مدنی نو موڑے آتے لے جانے والا صدیق اکبر۔ پھر جڑا آکھدا کہ میں نہیں مندا، اس میں اور کچھ نہیں کہنا، بس ایک ہی گل آکھنی ہے کہ صدیق جیا اس دھرتی تے انسان لکھا میں من لینا، جس نال صداقت دا جڑیا عنوان لکھا میں من لینا، جدا پورا گھر میرے آقا دے قربان لکھا میں من لینا، او جڑا سوئی تک لے کے آ جاوے سامان لکھا میں من لینا، جدا پورا گھر میرے آقا دے قربان لکھا میں من لینا، جدی ہر ویلے سنگ مدنی دے گزران لکھا میں من لینا، جدو آپ بلاوے روزے وچ مہمان لکھا میں من لینا، مسجود ملائک بن آدم انسان جہان تے نہیں آیا، محبوب دی عظمت تو بد کے سلطان جہان تے نہیں آیا، مسجود ملائک بن آدم انسان جہان تے نہیں آیا، محبوب دی عظمت تو بد کے سلطان جہان تے نہیں آیا، کہ او مذہب جھوٹ فساد جنا قرآن جہان تے نہیں آیا، صدیق جے مومن نہیں لوگو ایمان جہان تے نہیں آیا۔